نبی پاک علیہ السلام دے صحابہ دے نال محبت کر کے کائنات والیاں نو اسی سبق دینا چاہنے ہاں، اسی سیدنا صدیق اکبر دے نال بھی پیار کرن والے ہاں، اسی فاروق اعظم دے نال بھی محبت کرن والے ہاں، عثمان غنی دے نال بھی پیار کرنے ہاں، مولا علی دے نال محبت بھی کرنے ہاں، سارے نال پیار کر کے اسی دسنا چاہنے ہاں، اسی نبی دے گھر والیاں دے بھی وفادار ہاں، اسی نبی دے در والیاں دے بھی وفادار۔ شاعر بولے انہیں اب دے لفظاں دے اندر ترجمہ نہیں کی تھی، انہیں کہا جیڑا حق نہیں مندا ہے درنو، جیڑا حق نہیں مندا ہے درنو، ایمان یقین تے نہیں آیا، عثمان دی شان دا نظریہ، شیطان لین تے نہیں آیا، جیڑا عمر دی شان دا منکر ہے، جیڑا عمر دی شان دا منکر ہے، او بشر حج دین تے نہیں آیا، صدیق دا سچ مشکوک جہے، وقت سچ زمین